الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مور خاص 27 رجب المرجب سن 1441 ہجری بمطابق 12 مارچ سن 2021 اسلام میں عورت بیوی کی حیثیت سے اس عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے جدو نسل انسانی نو چلایا، پہلے انسان ابو البشر مسجود ملائکہ خلیفۃ اللہ فی الارض حضرت آدم صفی اللہ علیہ السلام نو پیدا فرمایا تو اللہ ذوالجلال والاکرام نے انسان دی فطری ضرورت بیوی نو رکھیا ہے۔ اتنا بڑا آدم علیہ السلام نو گھر ملیا کہ دنیا دی کوئی کوٹھی، کوئی بنگلہ، کوئی بڑی تو بڑی عمارت جدے وچ 20 22 25 30 جی رہندے ہون، اس عمارت دا مقابلہ نہیں کر سکتی جس عمارت ساڈے بابا جی کلے رہندے سن۔ سبحان اللہ۔ وہ عمارت سی جنت دی، اور دنیا دیا نعمتاں بڑیاں تو بڑیاں سہولتاں انہاں سہولتاں دا مقابلہ نہیں کر سکدیاں جو حضرت آدم علیہ السلام نو کلیاں نو ہی اللہ نے عطا کر دتیاں۔
ظاہری گل ہے نہ جنت دا مقابلہ ہے تے نہ جنت دی نعمتاں دا مقابلہ ہے۔ سب کچھ ہون دے باوجود اگر حضرت آدم علیہ السلام دا جسم، آدم علیہ السلام دی ذات اگر کسی چیز دی ڈیمانڈ کر رہی سی تو وہ بیوی سی۔ آدھے نا گھر کلا بندہ ہوئے تے بندے دا دل نہیں لگتا۔ جدو چھوٹے جے گھر دے اندر کلے بندے دا دل نہیں لگتا تے پھر جنت ہوئے ایڈا وڈا تے بندہ رہن والا ایک ہی ہوئے۔ تو حضرت آدم علیہ السلام محو استراحت نے، ستے نے، آرام کر رہے نے۔ رب ذوالجلال والاکرام نے ستیاں ہی حضرت آدم علیہ السلام دی کھبی پسلی وچوں ساڈی اماں حوا نو پیدا کر دیتا، سبحان اللہ، علیہ السلام۔ تو مفسرین کرام نے لکھا ہے کہ جدو آدم علیہ السلام جاگے تو ویکھیا کہ ایک سائڈ تے ایک عورت، یعنی میرے ورگا ہی ایک جسم موجود ہے۔ تو آدم علیہ السلام نے پوچھا جناب تسی کون ہو؟ تو اماں جی حوا سلام اللہ علیہ نے عرض کیتا جی میں تہاڈی بیوی ہاں، اللہ نے مینوں تہاڈا جوڑا بنایا ہے۔ ادھروں آدم نو ساڈی ماں نے اجے اپنا تعارف پورا نہیں کرایا، ادھروں اللہ ذوالجلال والاکرام نے دوہاں دا نکاح پڑھ دیتا ہے۔ تسی آکھو گے جی یہ تے گل ہی اساں پہلی باری سنی ہے، نکاح آدم تے حوا دا، اتوں پڑھن والی رب دی ذات۔ بھائی باضابطہ طریقے نال ایک دوسرے نو میاں بیوی بنا دینا یہ ہوئی نکاح ہوندا ہے۔ ضروری نہیں کہ خطبہ پڑھیا جائے، بلکہ نکاح جنیاں شریعتاں نے ہر شریعت نکاح دے مختلف طریقے سن۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تشریف لیاؤن تو پہلا 4 طریقیاں دا نکاح چلدا سی۔ اسلام تو پہلے 4 طریقے نال نکاح ہوندا سی۔ نمبر 1، ایک عورت نال 8 یا 10 بندے برائی کرتے، پھر او دے عوض دے اندر او دے گھر بچہ پیدا ہوندا، پھر او عورت انہاں 10 بندیاں وچوں جدے وال اشارہ کردی سی اس بندے نو او بچہ اپنا مننا پیندا سی مجبوراً۔ دوسرے نمبر تے اپنے گھر دے کوٹھے تے چھت تے جھنڈے لائے ہوندے سن کہ اس گھر دے اندر آ کے تے تسی اپنی نفسانی خواہش پوری کر سکتے ہو۔ اسی طرح کچھ لوگ ایک عورت نال برائی دا ارتکاب کر دے اور جدو بچہ پیدا ہوندا تے پھر نجومی نو بلایا جاندہ، او آ کے دسدا اس بچے دی شکل کی دیتے ہوئے، جدے وال او نجومی اشارہ کردہ اس بندے نو وہ بچہ اپنا مننا پیندا سی۔ اور چوتھا طریقہ وہ یہ ہوئی ہے جو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پسند فرمایا، باضابطہ ولی دی موجودگی دے اندر۔ ولی دا معنی ہوندا ہے عورت دا محرم رشتہ دار، کچھ ہوندے نے نامحرم، کچھ ہوندے نے محرم، یعنی جنہاں نال نکاح جائز نہ ہووے، عورت دا باپ، عورت دا بھائی،
عورت دا چاچا، عورت دا تایا، اس طرح اگر انہاں وچوں کوئی نہیں تے محلے دا چودھری، نمبردار، بڑا افسر، او دی موجودگی دے اندر باضابطہ طریقے نال ایجاب و قبول دا نام نکاح ہے۔ تسی آکھو گے جی آدم علیہ السلام دا تے اماں جی حوا دا نکاح اللہ نے پڑھیا تے او دا رجسٹر کتھے وے؟ تے او دا رجسٹر، اس نکاح دا رجسٹر ساڈے سینیاں دے اندر ہے۔ اللہ دا قرآن تے سپیکر سیٹ ہوئے تے میں قرآن بھی سناواں۔ اللہ ذوالجلال انہوں صحت کاملہ عطا فرمائے۔ کوئی گل نہیں، ہر جمعے ٹھیک ہوندا ہے، جے کدی کو وعدہ کاٹا ہو بھی جائے تو اللہ ذوالجلال والاکرام نے جو نکاح حضرت آدم علیہ السلام دا پڑھیا، کی عبارت ہے اس نکاح دی؟ پہلا پارہ ہے سورۃ البقرہ، فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ، یا آدم اسکن انت وزوجک الجنہ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين۔ اللہ فرماتے ہیں یا آدم، اے آدم، اسکن انت وزوجک الجنہ، تو تے تیری بیوی اس جنت دے اندر رہو۔ یہ جڑا اللہ نے کہہ دیتا ہے نا، تو تے تیری بیوی، انتا و زوجوکا، اے آدم تو تے تیری بیوی، اے ہوئی آدم دا تے اماں حوا دا نکاح ہے۔ یا آدم اسکن انتا و زوجوکا الجنتا، تو تے تیری بیوی دوویں جنت وچ رہو، فَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا، دوویں اس جنت وچ جو دل کردہ جے کھاؤ، جو دل کردہ جے پیو، جو دل کردہ جے ورتو ہنڈاؤ، پر ایک گل سن لو، وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ، ایس درخت دے نیڑے نہ جایا جے چلے گئے فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ۔ اللہ اکبر۔ معلوم ہوتا ہے آدم دا تے حوا دا نکاح اللہ نے پڑھیا ہے، انتا و زوجوکا، لفظ دو ہی نے۔ ایڈا سوکھا نکاح ہے کہ تسی یاد بھی کرنا چاہو تے ہو سکتا ہے، تے میں مشورہ دیاں گا کہ یاد کر لو۔ جڑے ساڑھے ماں پیو نے نا، یعنی جنہ دی اسی بنیاد، جڑے ساڑھی بنیاد نے، جڑ نے ساڑھی، اونا دا نکاح یاد کر لو، انتا و زوجوکا۔ اللہ نے فرمایا تو تے تیری بیوی۔ تو قرآن کریم دا جو مقام میں اس وقت تہاڈی خدمت دے اندر تلاوت کیتا ہے، سورۃ النساء دی پہلی آیت ہے، چوتھا پارہ ہے، اے آیت بھی نکاح، خطبہ نکاح دے اندر پڑھی جاندی۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجہا وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
کولو ڈر جاؤ. کیڑا رب؟ الذی خلقکم من نفس واحدہ، جن نے تانوں ایک جان تو پیدا فرمایا ہے. کی مطلب؟ اما جی حوا نو اللہ نے کلے بابا جی آدم علیہ السلام تو پیدا کیتا ہے. وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا، پھر آدم علیہ السلام دے وچوں ہی اللہ نے اما حوا نو آدم دا جوڑا بنا کے پیدا کر دیتا ہے. اللہ اکبر. معلوم ہوتا ہے بیوی انسان دی فطری ضرورت ہے. قرآن کریم دے ایک مقام تے اللہ ذوالجلال والاکرام اپنا تعارف کروا رہے ہیں. اللہ اکبر. 23واں پارہ ہے، سورت کا نام سورہ یاسین ہے. اللہ فرماتے ہیں سبحان الذی خلق الازواج کلہا مما تنبت الارض ومن انفسہم ومما لا یعلمون. اللہ فرماتے ہیں او ذات پاک سبحان الذی، او پاک ذات خلق الازواج کلہا مما تنبت الارض ومن انفسہم ومما لا یعلمون. ہر شے نو انہیں جوڑا جوڑا بنایا، صرف تانوں نہیں. فرمایا خلق الازواج کلہا، ہر شے دا جوڑا جوڑا. کیدا کیدا؟ مما تنبت الارض، جڑی شے زمین وچ اگدی ہے، اے پھل، اے فروٹ، اے میوے، اے پھل، اے پتے، اے ساریاں چیزاں بھی جوڑا جوڑا نے. اللہ اکبر. پھر من انفسہم، انسان، اے بھی جوڑا جوڑا. وَمِمَّا لَا يَعْلَمُونَ، اللہ فرماتا ہے ہور میں ایسے ایسے جوڑے پیدا کیتے نے جنہاں نو تسی جان دے ہی نہیں. اللہ اکبر. اے میرے رب دیاں قدرتاں نے. تو بہرحال انسان دی بات ہو رہی ہے. ایک ہور مقام سماعت فرماؤ قرآن کریم دا جتھے اللہ ذوالجلال والاکرام نے انسان دے جوڑے دا تذکرہ فرمایا ہے. فرمایا اما یتساءلون عن النبأ العظیم الذی ہم فیہ مختلفون. کلا سیعلمون ثم کلا سیعلمون. الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا. اللہ فرماتے ہیں الم نجعل الارض مہادا، کیا اساں تواڈے واسطے زمین نو بچھونا نہیں بنایا. والجبال اوتادا، پہاڑاں نو اساں میخاں بنایا ہے. اور وخلقناکم ازواجا، تانوں اساں جوڑا جوڑا پیدا کیتا ہے. انسان نو اللہ نے جوڑا بننے چ دیر لگ سکتی ہے پر ہے جوڑا ہی، کیونکہ رب نے جو آکھیا ہے خلقناکم ازواجا، تہاڈا جوڑی دار تانوں لیٹ مل سکتا ہے لیکن ہے وہ تسی جوڑا جوڑا. اللہ کہتا ہے اساں تانوں جوڑا پیدا کیتا ہے. اللہ اکبر. تو ایک مرد تے ایک عورت، ایک مرد تے ایک. یا ایہا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر.
اللہ کہندا اے لوگو انا خلقناکم اساں تانوں پیدا کیتا ہے من ذکرن ایک مرد تو و انثی ایک عورت تو پھر پیدا کرن تو بعد وجعلناکم شعوبا و قبائل پھر اساں تہاڈیاں برادریاں بنائیاں تہاڈے قبیلے بنائے خاندان بنائے کیوں ایک دوجے نوں تانے دین واسطے اسی فلانے ہونے ہاں اوے اسی فلانے ہونے ہاں اوے او دی کی حیثیت ہے فلانی برادری دی کی حیثیت ہے اسی یہ ہاں اور تو مینوں جاندا نہیں میں یہ ہاں اس واسطے نہیں بنائیاں کیوں نے فرمایا لتعارفوا اللہ فرما دینے تاکہ تہاڈی پہچان ہو سکے جے اللہ نے برادریاں نہ بنائیاں ہوندیاں تے ایتھے آ کے کوئی پوچھدا میں قاری عبد الرحمن دے گھر جانا ہے تے پتہ ہی نہیں سی لگنا کیڑا عبد الرحمن ہے جی پھر وہ وضاحت کردہ جی عبد الرحمن مغل صاحب اللہ اکبر انہاں دے گھر جانا ہے پھر لوگ دس دیں اسی طرح فلاں ذات فلاں برادری فلانے بھائی دے گھر جانا ہے کیڑا جی اس نام دے تے بڑے نے او فلانے جڑے بٹ صاحب نے جڑے جٹ صاحب نے جڑے ارائی صاحب نے جڑے گجر صاحب نے جڑے ملک صاحب نے انہاں دے گھر جانا ہے اللہ کہندا تہاڈی پہچان واسطے سارے قبیلے بنائے نے اللہ اکبر ایک دوسرے نو تان و تشنیع دا نشانہ بنانا واسطے نہیں میں بنائے لیکن میرے نزدیک عزت والا کون ہے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم او بندہ میرے نزدیک عزت والا ہے جیڑا تقوی والا ہے جدے دل دے اندر میرا ڈر ہے جدے دل دے اندر میرا خوف ہے اللہ اکبر کبیرہ ورنہ کوئی اللہ دے نزدیک حقیر نہیں کوئی برادری اللہ دے نزدیک کمزور نہیں اللہ کسے برادری والیاں نو نیچ نہیں جے سمجھدا بلکہ اللہ والا تے انج کر کے کہندا ہے کہ حضرت موسیٰ بکریاں چارے سبحان اللہ حضرت موسیٰ بکریاں چارے تے عالی شان حضوروں وچ دربار الہی جسنو کرسی مل دیے نوروں اوے نو پیغمبر عالی مرسل تے کام کرے ترکھانا لوہا کڑے داؤد پیغمبر خاص حبیب ربانا ابراہیم تجارت کر دے ہیں نا برادریاں مختلف ہن نا نہیں میں لینے آپ ہی سمجھی جاؤ اللہ اکبر ابراہیم تجارت کر دے تے عیسیٰ کپڑے دھوے درزیاں کار ادریس پیغمبر دائم روزہ ہووے مکدی گل مکائیے حضرت آدم سب کم کر دے حضرت آدم سب کم ابتدا تے اتھوں ہی ہوئی ہے نا حضرت آدم سب کم کر دے تے جس دی حاجت ہوئی تے شیس پیغمبر کپڑا بن دے اے رب دی مرضی ہوئی اللہ اکبر تو انسان جوڑا جوڑا ہے ایک مرد اور ایک عورت میں عورت دیاں حیثیتاں گزشتہ چند خطبات جمعہ تو بیان کر رہے ہیں بیوی دی اسلام دے اندر کیا حیثیت ہے میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اینو مقام کی عطا فرمایا ہے، میرے پیغمبر سونے نے اینو عظمتاں کی عطا فرمائیاں نے، میرے پیغمبر سونے نے اینو عزتاں کی عطا فرمائیاں نے۔ آپ فرما دے نے الدنیا کلھا متاع، اوے لوگو اے دنیا ساری دی ساری ساز و سامان ہے، ایک متاع حیات ساری دنیا، پر خیر و متاع دنیا المرأۃ الصالحہ، خیر و متاع دنیا المرأۃ الصالحہ۔ میرے سونے نبی نے فرمایا ہے اے دنیا ساری دی ساری ساز و سامان ہے، پر اس دنیا دا بہتر سامان نیک بیوی ہے۔ بہتر سامان کی ہے؟ نیک بیوی، صرف بیوی نہیں، المرأۃ الصالحہ، نیک بیوی۔ اللہ سب نو جنہ کول نہیں اللہ نیک بیویاں عطا فرمائے، جنہ کول ہیں نے اللہ انہاں دیاں بیویاں نو نیک کرے، تے جنہ دیاں نیک نے اللہ انہاں دیاں نیکیاں نو قبول بھی فرمائے۔ اللہ اکبر۔ اے دنیا دا بہترین ساز و سامان ہے۔ خیر و متاع الدنیا المرأۃ الصالحہ۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آؤ میں تانوں دساں افضل بندہ کون ہے، فضیلت والا انسان کون ہے۔ آپ فرما دے نے افضلہ لسان ذاکر وقلب شاکر وزوجۃ مومنۃ تعینہ علی ایمانہ۔ سبحان اللہ۔ فرمایا افضل بندہ اوے، فضیلت والا بندہ اوے، افضل لسان ذاکر، جنوں ایسی زبان مل گئی جیڑی ہر ویلے اللہ دا ذکر ہی کر دی رہندی ہے۔ اللہ دا ذکر کرن والی جنوں زبان مل گئی او بندہ بڑا افضل ہے۔ وقلب شاکر، او بندہ بڑا فضیلت والا ہے جنہوں شکر کرن والا دل مل گیا۔ اور تیسرے نمبر تے فرمایا وزوجۃ مومنۃ، وزوجۃ مومنۃ، او بندہ بڑا فضیلت والا ہے جنہوں ایماندار تے نیک بیوی مل گئی۔ تعینہ علی ایمانہ، نیک کماں دے اندر او دی معاون بن جاندی ہے، نیک کماں دے اندر او دی ساتھی بن جاندی ہے۔ دوویں میاں بیوی گھر دے اندر بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کر رہے نے، جے خامد دا کوئی نیکی کرن دا ارادہ ہے تے بیوی کہندی ہے کلا نہ کر میں بھی تیرا تعاون کرنیاں۔ اللہ اکبر کبیرہ۔ نیک کماں دے اندر خامد دا ساتھ دین والی ایماندار جنوں بیوی مل جائے، میرے پیارے پیغمبر نے فرمایا او بندہ بڑا ہی فضیلت والا ہے۔ اللہ اکبر۔ پھر نیک عورت دیاں، نیک بیوی دیاں میرے پاک پیغمبر نے کچھ علامتاں بیان فرمائیاں۔ آپ نے فرمایا نیک بیوی کیڑی ہے؟ فرمایا اذا رأتہ سرتہ، نیک بیوی ہوئے جیڑی اپنے خامد وال ویکھے تے انہوں خوش کر دے وے۔ اپنے خامد نو ویکھے اپنی اداواں دے ذریعے، اپنی مسکراہٹ دے ذریعے، اپنے ہاسے دے ذریعے، اپنے مٹھے بولاں دے ذریعے خامد نو خوش کر دے وے۔ اللہ اکبر کبیرہ۔ پھر میرے پیغمبر سونے نے فرمایا ہے نیک بیوی کون ہے؟ اذا غاب عنہا حافظتہ،
جدو خامد گھر دے اندر موجود نہ ہوئے او دی غیر موجودگی دے اندر او دے گھر دیاں حفاظتاں کرے، او دے مال دیاں حفاظتاں کرے، او دی امانت دیاں حفاظتاں کرے۔ ایک ہور حدیث مینوں یاد آئی، میں جدو اے حدیث پڑھنا مینوں انج لگدا ہے جویں میرا رب عورتاں نال بڑا ہی پیار کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مرداں نوں تے بشارت نہیں ملی جدی سوکھی عورتاں نوں اللہ دے رسول نے خوشخبری سنا دیتی ہے۔ میرے سونے نبی نے فرمایا ہے جیڑی عورت 4 کام کر لوے گی اللہ ذوالجلال والاکرام اس 4 کام کرن والی عورت واسطے جنت دے 8 دروازے ہی کھول دین گے۔ کام 4 تے دروازے 8۔ کام 4 کرنے نے، دروازے کنے کھول رہے نے؟ 8 دروازے کھول رہے نے۔ ذرا سن لو، گن لو، نوٹ کر لو اور اپنی زندگی دا محور و مرکز بنا لو۔ میری زبان تو نکلے الفاظ نہیں بلکہ ساریاں زباناں تو سچی تے اچھی زبان میرے تے تواڈے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری زبان ہے۔ اس زبان تو نکلے الفاظ میں تواڈے سامنے پیش کر رہا۔ آپ نے فرمایا سلت خمسہا، سلت خمسہا وسامت شہرہا واطاعت بالہا وحافظت فرجہا۔ اے 4 کام میرے سونے نبی نے فرمائے۔ آپ فرماندے نے جیڑی عورت سلت خمسہا دن دیاں 5 نمازاں پڑھ دیئے۔ پینوں مینوں اے حدیث پڑھ کے تو آڑی قسمت رشک ہوندہ ہے۔ بڑے سوکھے کام تھوڑا تے اجر بہتا۔ اللہ اکبر۔ فرمایا سلت خمسہا دن دیاں 5 نمازاں پڑھے، وسامت شہرہا فرمایا رمضان دے مہینے دے روزے رکھے، وَأَطَاعَتْ بَالَهَا اپنے خامد دی اطاعت کرے، فرما برداری کرے۔ اللہ اکبر کبیرہ۔ وَحَافِظَتْ فَرْجَهَا اپنے جسم دی، اپنے وجود دی، اپنی عزت نفس دی حفاظت کرے۔ اے 4 کام جیڑی عورت کر لوے قیامت والے دن 8 ہی دروازے اللہ جنت دے کھول دے گا۔ نی بی بی جیڑے دروازے ہو جانا چاہیں تینوں کھلیاں ہی چھٹیاں نے۔ اللہ اکبر۔ سلت خمسہا 5 نمازاں، سامت شہرہا رمضان دے روزے، اطاعت بالہا اپنے خامد دی اطاعت، حافظت فرجہا اپنے جسم دی وجود دی حفاظت۔ اے 4 کام نے۔ اللہ اکبر۔ میں توانوں قرآن کریم وچوں اللہ دے کچھ پسندیدہ بندیاں دیاں بیویاں وکھانیاں نے۔ قرآن وچوں اللہ دے پسندیدہ کچھ بندے نے تے اونا دیاں بیویاں نے تے او ساڑھے واسطے نمونہ نے، او ساڑھے واسطے آئیڈیل نے۔ تسی دعا کرو اللہ ساڑھے معاشرے دیاں بہو بیٹیاں نو اینا عورتاں نو اپنے واسطے نمونہ بنان دی توفیق نصیب فرمائے۔ میری او بہنوں سن لو، ساڑھے واسطے کوئی ایکٹرس نمونہ نہیں، ساڑھے واسطے کوئی گلوکارہ نمونہ نہیں، ساڑھے واسطے کوئی اداکارہ نمونہ نہیں، ساڑھے واسطے کوئی فیشن ڈیزائنر نمونہ نہیں، ساڑھے واسطے کوئی ماڈل نمونہ نہیں، ساڑھے واسطے کوئی نیوز کاسٹر نمونہ نہیں۔ اللہ اکبر۔ ساڑھے واسطے کوئی سیاستدان عورت نمونہ نہیں۔ آؤ میں دساں ساڑھے
साडे वास्ते नमूना केड़ियां औरतां ने। अल्लाह अकबर कबीरा। मेरे ते तुहाडे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर सोने दियां बीवियां ने। वेख एक मेरी ते तुहाडी अम्मा जान है, ए ओ मां है जेड़ी मेरे पैगंबर सोने दी सब तो पहली बीवी है। मेरे पैगंबर सोने ने 4 औरतां दी शान बयान फरमाई। आप फरमांदे ने ओए लोगो ये 4 औरतां बड़ी शान वालियां ने, बड़ियां अजमतां वालियां ये 4 औरतां गुजरियां ने। अल्लाह अकबर। आपने फरमाया फिरौन दी बीवी आसिया बड़ी शान वाली है। आपने फरमाया ईसा दी मां मरियम बड़ी शान वाली है। आपने फरमाया मेरी खदीजा बिनते खवैलद बीवी बड़ी शान वाली है। मेरी बेटी फातिमा तो ज़हरा बड़ी शान वाली है। फिर फरमाया फजलो आयशाता का फजल सुरीद इला सायर आप फरमांदे ने रह गई मेरी ऐशा। ते सुन लो मेरी ऐशा दी फजीलत सारे जहान दियां औरतां ते इंजे जिवें सुरीद खाने नू अरब दे सारे खाणियां ते फजीलत है। 4 औरतां दी फजीलत पै दर पै बयान करके ना, आसिया फिरौन दी बीवी, दूसरे नंबर ते मरियम ईसा दी मां, तीसरे नंबर ते खदीजा मेरे पैगंबर दी ज़ौजा, चौथे नंबर ते फातिमा बिनते मुहम्मदुर रसूलुल्लाह मेरे मुस्तफ़ा दी बेटी। ए 4 औरतां दी फजीलत मेरे पैगंबर ने लगातार मुसलसल बयान करके फिर फरमाया रह गई मेरी ऐशा। तो सुन लो फजलो आयशाता अला निसाइल आलमीना का फजल सुरीदे इला सायर ताम। फरमाया मेरी ऐशा दी फजीलत सारे जहान दियां औरतां ते इंजे कि जिवें अरब दे सारे खाणियां ते सुरीद खाने नू फजीलत हासिल है। क्यों बई तुहाडे विचों कदी किसी नू सुरीद खाण दा इतफाक होया? बहुत थोड़े लोग होंगे। अच्छा जेड़े खाना चाहते हैं ना वो मदरसे च दाखला ले लें। अल्लाह अकबर। खाना शोरबे वाला, मैं अरब की गल दसन लगा। शोरबा गोश्त का, उस शोरबे के अंदर रोटी तोड़ के ना टुकड़े कर करके ते उस शोरबे के अंदर भिगो के उन्होंने खाते सन हाथ नाल या चमच नाल। उस खाने का नाम है सुरीद। अरब ममालिक के अंदर, अरब सोसाइटी के अंदर, अरब कल्चर के अंदर इस सुरीद खाने नू बड़ा पसंद किया जाता सी। फरमाया जिवें अरब के अंदर सुरीद खाना फजीलत वाला है, इवें सारे जहान दियां औरतां विचों मेरी ऐशा फजीलत वाली। अल्लाह अकबर। तो मैं तुहाडे सामने अम्मा खदीजा तुल कुबरा रजी अल्लाह ताला अनहा दा तज़किरा कर रहा। मेरे पाक पैगंबर ने फरमाया ना गुज़श्ता हदीस दे अंदर कि ओ बंदा फजीलत वाला है जिन्हों नेक बीवी मिले। नेक बीवी कैसी? तो इनहु अला ईमान ही, जो अपने खामद दे ईमान दे अंदर नेक कम्मा दे अंदर हथ बटान वाली होवे, अपने खामद दी साथी होवे। ऐ वेख मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ौजाए जदों मेरे पैगंबर सोने दे निकाह विच आईयां ने। अरब दी सब तो बड़ी मालदार औरत सैयदा खदीजा है। अल्लाह अकबर। नौकर ते नौकरानियां हजरत खदीजा दा खाना तैयार करदे ने। ओ खदीजा है जदों मेरे सोने पैगंबर दे निकाह विच आई है, उस खदीजा दे अल्लाह अकबर नहान दे बर्तन चांदी दे हुंदे सन। ओ खदीजा जदों मेरे पैगंबर दे निकाह विच आई है, खाना खान दे बर्तन उहदे सोने दे हुंदे सन। ओ खदीजा जिदे खैमे नू रस्सियां बन्नण वास्ते सोने दे किले इस्तेमाल होया करदे सन। लेकिन जदों मेरे पैगंबर सोने दे निकाह विच आई है, अल्लाह अकबर, मेरे पैगंबर सोने ने सब तो पहली गल
خدیجہ نال کیتی۔ اے خدیجہ تو عرب دی سب تو زیادہ مالدار خاتون ہے، اے خدیجہ نی تیرے مال دا حساب کوئی نہیں، تیرے مال دیاں حداں کوئی نہیں، مینوں انج لگدا ہے کہ تیرا تے میرا نباہ نہیں ہون لگا۔ اماں جی فرماندیاں نے سونیا تسی کیہو جی گل کر دیو، میرا تے تہاڈا نباہ پلا کیوں نہیں ہونا؟ تہاڈے نال نکاح ہون تو پہلے میں ایک خواب ویکھیا اے۔ خدیجہ دس کی خواب ویکھیا ائی؟ اماں جی کہندیاں نے سونیا میں خواب ویکھیا ہے کہ آسمان دا چن ٹوٹ کے میری جھولی چا پیا ہے۔ اللہ اکبر، آسمان دا چن ٹوٹ کے میری گود وچ آ پیا ہے۔ قربان جاواں اماں تیرے خواب تو، اللہ نے سارے جہان دا چن تینوں عطا فرما دیتا ہے۔ اللہ اکبر، سارے جہان دے چن دی تو بیوی ہے، آیا سارے جہان دا چن بن کے۔ اللہ اکبر، کاف کن دیاں منزلاں پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے ادو گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، وچ بیبل جی دی پیش گوئی ہوئی سی، سمسام اس زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ اللہ اکبر، تو اماں جی خدیجہ الکبریٰ نو اللہ نے سارے جہان دا چن دیتا ہے کہ نہیں دیتا؟ سب تو سونا۔ اللہ اکبر، یا رسول اللہ تسی کیویں فرمایا ہے کہ میرا تیرا نباہ نہیں ہونا، میں سب کچھ قربان کر دیاں گی سونیاں، تو انہوں اپنے ہتھوں جان نہیں دیاں گی، لیکن تسائیں آکھیا کیوں؟ میرے پیغمبر سونے فرماندے نے میں تاں آکھیا ہے تو مالدار ہے، تے مالدار نو اپنے مال نال بڑا پیار ہوندا ہے، تے میرا دل کردا ہے میرے کول مال ہووے میں منٹ نہ لاواں اپنا سارا مال غریباں نو دے دیاں، یتیماں تے خرچ کر دیاں، محتاجاں تے خرچ کر دیاں، مسکیناں تے خرچ کر دیاں، ناداراں تے خرچ کر دیاں۔ اے خدیجہ میں سارا مال خرچ کر دیاں تیری میری ان بن ہو جائے، اے خدیجہ مینوں لگدا ہے تیرا میرا نباہ نہیں ہونا۔ اماں جی فرماندیاں نے سونیا تسی ایک گل کر دیو، میں تواڈے گھر دے اندر داخل ہون تو پہلے تواڈے دروازے دی دہلیز تے ہی اللہ نال وعدہ کر لیا سی، اللہ ہون تو بعد میں بھی تیرے محمد دی، میرا مال بھی تیرے محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر اماں جی خدیجہ نے کس کس دکھ دا سامنا نہیں کیتا، میرے مصطفیٰ دے نکاح وچ آن تو بعد اللہ اکبر لاڈ ناز نخرے دے اندر پلی ہوئی میری تے تواڈی ماں خدیجہ، لیکن جدو دنیا تو گئی جسم تے صرف ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہی ہیں نے فاقہ کشی دی وجہ تو۔ ایک بڑی مشہور قید جو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کرانے والے نے کٹی، اس قید دا نام لیا جاندہ ہے شاب ابی طالب۔ 2.5 یا 3.25 سال دا عرصہ اس شاب ابی طالب دے اندر میرے مصطفیٰ بما اہل خانہ قید دے اندر رہ، مکے دے مشرکاں نے مقاطع کر دیتا ہے،
बाईकाट कर दिता है। इस मुहम्मद नू दुकान तो आटा भी ना लैन दिओ, इस मुहम्मद नू कोई शै ना दिया जे, इनू सौदा ना लैन दिया जे। ये सारे मुहम्मद भी ते दे साथी भी भुख नाल चीखण ते चिल्लाण ते साडे आके पैर फड़न, अल्लाह अकबर कबीरा। पर मेरे पैगंबर दे साथी की कहिंदे ने, दिल लगदा मुहम्मद दे पैरां दे विच, सानू धरोई ना फिरो इन्हां शहरां दे विच। सुभान अल्लाह। अल्लाह अकबर। ओदी जुत्ती तो मैं तख्त कुर्बान कर दियां, जे वो चावे ते मैं पेश 100 जान कर दियां। मैंने खुश खान कहा ते दैरां दे विच, दिल लगदा मुहम्मद दे पैरां दे विच सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर कबीरा। इस कैद दे अंदर मेरे पैगंबर सोने ने भी, मेरे पैगंबर दे सहाबा ने भी, मेरे पैगंबर दी बीवी खदीजा ने भी, मेरे पैगंबर सोने दियां बेटियां ने भी दरख्तां दे पत्ते खा खा के गुजारा कीता है। सहाबी कहिंदे ने बाज़ दफा ते ऐसा हुंदा गली दे विचों असी छोटा जिहा चमड़े दा टुकड़ा पकड़ के लियाउंदे, उस चमड़े दे टुकड़े नूं लिया के असी साड़ दे, ओदी राख बनांदे, ओदी सुआह बनांदे, उस सुआह दा फक्का मार के उतों पानी पी के रात गुजार दे। अल्लाह अकबर। हुण ओ अम्मा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा, जिन्हें सारी उम्र तवंगुरी दे अंदर गुजारी, सारी जिंदगी अमीरी वेखी, अज मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए तो देखिया कि खदीजतुल कुबरा ने अपने घर दे अंदर मिट्टी दे हांडी दे अंदर थोड़ा जिहा नमक वाला दलिया पकाया है। मुअर्रिखीन लिखते ने कि सैयदा खदीजतुल कुबरा दा कज़न एक सी, उसका नाम सी हकीम बिन हिजाम। ये चोरी चोरी आके तो थोड़ा जा दलिया सैयदा खदीजतुल कुबरा नू दे के गया। ना सैयदा कोल कोई मिठी चीज़ है, ना चीनी है, ना खजूरा ने, ना घ्यो है, ना जैतून दा तेल है। अम्मा जी खदीजतुल कुबरा ने उस मिट्टी दी हांडी दे अंदर वो नमक वाला दलिया पकाया है। मेरे पैगंबर सोने तशरीफ ले आए। आप फरमाते ने खदीजा मुशरका ने साडे नाल बाईकाट कीता है, सानू दुकान तो शह कोई नहीं लैन देंदे, ये दलिया कित्थों आया है? या रसूल अल्लाह, मेरा भरा हकीम बिन हिजाम आया सी, वो मैनू दे के गया है ते मैं पका लिया है। अल्लाह अकबर कबीरा। छोटे छोटे बर्तनों दे अंदर अम्मा जी खदीजतुल कुबरा वो दलिया पा के अपनी बेटी ज़ैनब नू देंदियां ने, अपनी बेटी रुकैया नू देंदियां ने, अपनी बेटी उम्मे कलसूम नू देंदियां ने, अपनी बेटी फातिमा नू देंदियां ने। मेरे पैगंबर सोने नू भी एक बर्तन दे अंदर पा के दिता। मेरे आका फरमाते ने खदीजा दलिया ते बाद च खावांगे, पहला मैनू ये दस तू करोड़ां दिरहमां दी मालक सै, अज इस मिट्टी दी हांडी दे अंदर नमक वाला दलिया खदीजा तेनू वो दिन याद ते आउंदे होणगे? या रसूल अल्लाह कदे भी याद नहीं आए। ऐ खदीजा कदे तेरियां नौकरानियां ते नौकर तेरे काम कार करया करदे सन, तेनू वो वक्त याद ते आउंदे होणगे? अम्मा फरमांदियां ने या रसूल अल्लाह कदे भी याद नहीं आए। अच्छा खदीजा फिर तू सोचा ते होवेगा कि काश इन हालात वास्ते कुछ ना कुछ बचा के रखिया होंदा। नहीं या रसूल अल्लाह कदे भी नहीं सोचा। अच्छा खदीजा ये दस फिर ये दिन चंगे कि ओ दिन चंगे? ऐ खदीजा ए दसना ए दिन चंगे कि ओ दिन चंगे? अम्मा जी फरमांदियां ने या रसूल अल्लाह मैं सदके जावां, मैं कुर्बान जावां, उदों तुसी नहीं सो हुण तुसी हो। सोनिया सारे जहान दी दौलत कट्ठी करके तेरे कदमां दी धूड़ तो कुर्बान कर दियां।
اللہ اکبر۔ جنوں خامد سارے خامداں وچوں بے مثال مل جائے، کیوں بھائی؟ خامد سارے خامداں وچوں بے مثال مل جائے، اس بیوی کو کمی کیڑی شے دی رہ گئی؟ اللہ اکبر۔ ایک اور عورت ہے، اس عورت دا نام ہے مائی رحمت، حضرت ایوب علیہ السلام دی بیوی۔ ایوب پیغمبر بیمار ہو گئے، اور بیمار اتنے سخت کہ سارا جسم بیماری نال، زخماں نال، پھوڑیاں نال گل گیا ہے۔ اللہ اکبر۔ تفسیراں والے نے لکھا ہے کہ مائی رحمت حضرت ایوب علیہ السلام نے ایک ٹوکرے چ پایا ہے، تے محلے محلے، گلی گلی جتھے تھوڑا بہت پانی دیکھ دیاں نے اتھے ڈیرا لا لیندیاں نے۔ لوکی ڈانٹ دیندے نے، اے بی بی تیرا خامد بیمار ہے، اے دی بیماری کتے سانو نہ لگ جائے، چکے نو ایتھوں لوکاں کولو چڑکاں کھا کے ایوب نو چک کے دوسری جگہ لے جاندی۔ اللہ اکبر۔ اتھوں لوگ چڑک دینے، اے بی بی کتے اچھوت نہ لگ جائے، تیرے خامد دی بیماری کتے سانو نہ لگ جائے، چک کے تھو اینو۔ اتھوں چک دیاں نے تے اگلی جگہ تے ڈیرا لا لے دیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام نے اس پیغمبر کو مال سارا ہی کھو لیا ہے، اس پیغمبر کو بچے بھی کھو لینے۔ شیطان والوں تکلیف آ گئی۔ شیطان نے اللہ نو چیلنج کیتا سی، یا اللہ تو آنا ہے ایوب میرا شکر گزار بڑا ہے، میرا عبادت گزار بڑا ہے، تو یا اللہ تو انہوں نوازیا ہی بڑا ہے، تو تیرا جدو دیتا ہی انہوں بڑا ہے، تیرا شکر نہ ادا کرے تے ہور کی کرے؟ اے دے کولو سارا کچھ کھو کے پھر ویکھیے کیویں شکر ادا کرتا۔ اللہ آکھیا اچھا پھر اے بھی کام کر لے۔ اللہ اکبر۔ مال ڈنگر مر گئے، مال سارا کھس گیا، اولاد ایک کمرے دے اندر سی، زلزلہ آیا، کمرے دی چھت گری، 8 بیٹے 8 بیٹیاں 1 سیکنڈ دے اندر فوت ہو گئے۔ اللہ اکبر۔ تو اے شیطان جڑا ہے نا مسکینہ دی شکل لے کے ایوب علیہ السلام کو آیا، ایوب ویکھنا اللہ اللہ کردہ رہنا ہے، اس اللہ نے تیرے ڈنگر بھی نہیں چھڑے، اللہ اللہ کردہ رہنا ہے، انہیں تیرا مال بھی نہیں چھڑیا، تیرے بچے بھی نہیں، اولاد بھی نہیں رہن دیتی۔ ایوب علیہ السلام کہیں دینے جیڑا وقت مال دی حفاظت گزردہ سی، اولاد دی پرورش گزردہ سی، ڈنگراں دی حفاظت گزردہ سی، ہونوں بھی اللہ دی عبادت گزرے گا۔ اللہ اکبر۔ 4 بیویاں حضرت ایوب علیہ السلام دیاں، 3 بیویاں نے طلاق دا مطالبہ کیتا، ایوب علیہ السلام نے طلاق دے دیتی۔ اللہ اکبر۔ اے جڑیاں 3 سن نا بیویاں ایوب علیہ السلام دیاں، اے گھر گھرانیاں نہیں سن، اے خاندانی نہیں سن، لیکن جو ایک بیوی باقی رہی دیئے میری تے تواڈی روحانی ماں سیدہ رحمہ رضی اللہ عنہا، انہاں دا تعارف کیا ہے؟ بابا جی فرماندے نے چوتھی جو بیوی آہی حضرت ایوب دی، چوتھی جو بیوی آہی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنات تائیں۔ اللہ اکبر۔ کہ آئے ایوب تمی لے طلاق نی، کہ آئے ایوب تو کتھے مصیبتاں نو سر دیندی پھریں گی، جتھے تین او ٹر گئیاں نے تو بھی ٹر جا۔ کہ آئے ایوب تمی لے طلاق نی، چلی جا پہ کے میرا توڑ جا ساک نی، میں کلا پیا کٹوں جی میں چایا رب پاک نی، تو تے تکلیف پاویں نہیں۔ تے سنیا جا مائی رحمت چانگراں نے ماریاں، اے نہیں آکھیا
جی جے اے ہی کرنا سا جے تے اونا دے نال ہی مینوں بھی فارغ کر چھڑ دے، جے اے ہی کام کرنا سی تے اونا دے نال ہی مینوں بھی فارغ کر چھڑ دے۔ اللہ اکبر، خاندانی سی، نسلی سی، پیغمبراں دے خاندان دی چشم و چراغ سی اے بی بی۔ سنیا جا مائی رحمت چانگراں نے ماریاں، وے رب دیا حبیبہ تے تھی صدقے میں واریاں، لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں، کھٹے آئیو نہ کچھ نہیں، آ زخم بدبواں جڑیاں تسی سناؤں دے، زخم بدبواں جڑیاں تسی سناؤں دے، عاشق بدبواں بدلے چھڑ نہیں جاؤں دے۔ اللہ اکبر، اللہ اکبر، زخم بدبواں جڑیاں تسی سناؤں دے، عاشق بدبواں بدلے چھڑ نہیں جاؤں دے، تہاڈی بیماری اللہ مینوں چلاؤں دے، میں راضیاں لگے میرے تائیں، میں زخماں تھی حضرت نائی، منہ نک وٹانگی جے روح نال پیڑ ہووے، جیب نال چٹانگی، خامد دی خدمت کر کے جنتاں کھٹانگی، موقع لے آندا ہے اللہ سائیں۔ اللہ اکبر، اے ہے مائی رحمت۔ اس بیماری دے عالم دے اندر مائی رحمت ایک امیر ترین عورت نو ملی۔ اللہ اکبر، اس امیر ترین عورت نے کیا وی گالے وے، میں تینوں راشن دے دیاں گی، 1 مہینے دا راشن دے دیاں گی، پر تو اپنے والاں دی 1 لٹ کٹ کے ہر مہینے میں دے جایا کر، تے میں ہر مہینے تینوں راشن دے جاواں کراں گی۔ بی بی رحمہ نے 1 لٹ کٹی انہوں دیتا، مہینے دا راشن لے کے آ گئیاں، پھر کٹی پھر دیتی، پھر مہینے دا راشن لے کے آ گئیاں۔ ایوب علیہ السلام نے ویکھیا، رحمہ تیرے وال کتھے گئے؟ جی اے فلانا کام میں کیتا ہے۔ ایوب علیہ السلام غصے چاہے، رحمہ اس تیرے جرم دے بدلے میں صحت مل جائے، میں تینوں 100 کوڑا ماراں گا۔ کی کراں گا؟ 100 کوڑا میں تینوں ماراں گا۔ ہن بی بی رحمت، اللہ اکبر، اے نہیں آکھیا نالے میں تیرے وقت کراں تے نالے میں تیرے کولو کوڑے کھاواں، لے آ جڑی کوڑے کھاندی آ، میں نہیں رہنا ایتھے۔ اللہ اکبر، کی فرماندیاں نے، جناب اللہ تانوں صحت دے دے وے، کوڑے پاویں جننے مرضی مار لے۔ ایوب علیہ السلام نو اللہ نے صحت عطا فرمائی، اللہ ذوالجلال نے سارا مال بھی عطا فرمایا، اور یاد آ گیا رحمت، اللہ نے بیماریاں دور کر دیتیاں نے، مال سارا دے دیتا ہے، تے او قسم ایک میں چکی سی، میں بڑا مختصر کر کے بیان کر رہا ہوں۔ رحمت میں ایک قسم چکی سی تینوں کوڑے مارن دی، ہون سیدہ کی فرماندیاں نے، جناب مینوں یاد ہے، چنگی طرح قسم اپنی پوری کر سکتے ہو تسی۔ اللہ اکبر، ادھروں رحمت مائی نو 100 کوڑا پین لگ گیا ہے، ادھروں اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ہے میرے ایوب تینوں اپنی قسمہ پوریاں کرنیاں تے یاد آ گئیاں، اس بی بی دیاں راتاں جاگنیاں یاد نہ آئیاں۔ معلوم ہوندہ ہے بندہ مول پائے نہ پائے رب ضرور پاندہ ہے۔ اللہ پھر کی کراں؟ فرمایا خذ بیدک ضغثاً فاضرب بہ ولا تحنث انا وجدناہ صابرا۔ اے ایوب علیہ السلام نو ڈگری ملی ہے، ڈگری اللہ والوں، انا وجدناہ صابرا نعم العبد انہ اواب۔ اے میرے ایوب خود بیدک ضغثاً، اپنے ہاتھ دے اندر ایک گٹھا تیلیاں دا پھڑ لے، یا انج سمجھ لو اپنے ہاتھ ایک جھاڑو پھڑ لے،
فاضرب بہی اینو ہولی جیا کر کے او جھاڑو مار دے ولا تہنز میرے ایوب میں تیری قسم قبول کر لانگا 100 تیلا نہ ماری 100 کوڑا نہ ماری 100 تیلیاں دا ایک گٹھا پھڑ کے اینو ہولی جیا مار دے میں تیری قسم پوری کر لانگا پر اللہ فرماندہ اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا میں تے ایوب نو بڑا صابر پایا ہے اے جے ڈگری تے دین آڑا اللہ ہے دین آڑا کون ہے اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا میرا ایوب بڑا صابر سی نعم العبد بڑے ہی چنگا بندہ سی اِنَّهُ اواب میرا ایوب میرا ہر حال دھیان رکھن آڑا سی اللہ اکبر کبیرہ اے ساڑیاں ماما نے جو ساڑے واسطے نمونہ نے ساڑے واسطے آئیڈیل نے اللہ ذوالجلال والاکرام اینا دی سیرت نو پڑھن دی اور پھر اینو سمجھن دی پھر اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڑیاں کرانو جنت دا نمونہ بنا دے وے اللہ اینا کرا دے اندر اتفاق تے سلو پیار تے محبت تے الفت دا رشتہ پیدا فرما دے وے ہر قسم دی لڑائی تو ہر قسم دے جھگڑے تو ذلت تو رسوائی تو اللہ ساڑے کرانو محفوظ فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین